تو کہ گدان گدان مدالی فیصلہ شو آمدان سبی تلاوہ دے مطلب حضور بیدت سعودہ دا در حضور بناموس سعودہ دا بیاد دو پاہ دے نام کے پر سرنا بھی بڑی دی داوے تلاوہ دوں گا آواز اوچھے توجہ دے مدارہ تسخکاری دارہ تبغاوت کاری دارہ تدیشگردیت کاری اور داگے دا پاہ جدے آواز بہتا تو پتن لگی کم زیر تبے ہو رسائی حالان کے صحابہ اکرام واللہ سب خدا باز روایات رایات کم جدے میں لازمہ کچھے بندے ہو چھو دے ہوں مگر دور وقت آخشوے دام یا دور شو دا حضرت عبداللہ نے رواحہ پر اولانی حضور علیہ السلام مقبل دران دوش مبارک مانی جو